قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ قرآن کریم برہان رشید دے اندر ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔ چونکہ اج 8 محرم شریف دا یہ مقدس دن ہے، محرم شریف دے حوالے دے پیش نظر شہیدان کربلا دے حضور حسن محبت دے حسن عقیدت دے پھل پیش کرن دے واسطے اپنی غلامی سیدہ زہرا دے بچیاں دی بارگاہ دے اندر پیش کرنے دے واسطے یہ الفاظ تلاوت کیتے۔ اللہ وحدہ لا شریک نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ۔ اللہ کریم نے فرمایا جڑے میری راہ چ اپنیاں جاناں دا نذرانہ پیش کر دین، جڑے اپنیاں جاناں دین واسطے اسلام واسطے میرے مصطفیٰ دے نظام واسطے نظام مصطفیٰ واسطے ناموس رسالت واسطے ملک واسطے قوم واسطے اسلام واسطے جڑے اپنیاں جاناں دے دین، اللہ نے فرمایا خبردار انہاں نو مردہ نہ آکھو۔ کی فرمایا؟ خبردار انہاں نو، بولو ذرا، خبردار انہاں نو مردہ نہ آکھو۔ یا اللہ پھر کی آکھیے؟ جسم جو جان نکل گئی، آزاد جدا جدا ہو گئے، خون دے اندر لت پت ہو گیا، ہاتھ کتے پے نے، سر کتے پہ آئے، بازو کتے پے نے، فرمایا خاک جیسی بھی پوزیشن ہوئے محمد دے رب نے فرما دیتا ہے خبردار انہوں نے مردہ، بولو انہوں نے مردہ نہ آکھو۔ یا اللہ وجہ کی؟ فرمایا اے موت عام موت نہیں، اے محمد مصطفیٰ دی غلامی دا صدقہ شہادت دا رتبہ عطا فرمایا ہے، اے شہادت دی موت نصیب فرمائیے۔ تو فرمایا اس آستے انہوں مردہ نہ آکھو۔ یہ ویکھو جان دین والا کون ہے تے جان دیتی کدے نا تے آ؟ جڑا میرے نا تے جان دے رہا ہے، میرے مصطفیٰ دے نا تے جان دے رہا ہے۔ میں خدا اور میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دین دی آبرو دے واسطے، میرے مصطفیٰ دی دین دی رکھوالی دے واسطے، میرے مصطفیٰ دے دین دے نظام دے واسطے جڑا جان دے رہا ہے، فرمایا خبردار انہوں مردہ نہ آکھو۔ یا اللہ کیا کہ فرمایا بل احیاء، بلکہ وہ زندہ ہے۔ کی فرمایا؟ بلکہ وہ، بولو بلکہ وہ زندہ ہے۔ ولیکن لا تشعرون، فرمایا پر تہانوں شعور نہیں، تہاڈا وہم و گمان اتھوں تک رسائی نہیں کر سکدا کہ جدی پکیزہ زندگی میں رب نے شہید نو عطا فرمائی۔ ایک شہید جڑا ملک دے آن شان دے واسطے، ملک دے بچاؤ واسطے بارڈر تے کھڑا ہے اور لڑ رہا ہے، جس سپاہی دی وجہ دے نال ساڈا ملک و ملت اور ساڈے گھر محفوظ نے، ملک محفوظ ہے، اور بیٹیاں بہناں ماواں دی عزت محفوظ ہے۔ یاد رکھو اگر ملک نو بچاؤن والا دشمن دی گولی لگے تے جان نکل جاوے، رب فرماندا ہے انہوں مردہ نہ آکھو، اے زندہ ہے۔ تے یارو کربلا دے میدان میں جس حسین نے 72 تن قربان کرا کے
اپنی جان بھی مصطفیٰ دے دین دے بچاؤ واسطے قربان کیتی. وہ حسین دی زندگی کنی آلہ ہے. اس آقا حسین دی زندگی دا اندازہ کون کر سکتا ہے؟ یزید مٹ گیا، مر گیا. یزید کل بھی مردہ سی، یزید اج بھی، بولو بولو، یزید اج بھی. میرے حسین کل بھی زندہ سن، میرے حسین اج بھی. اسے آستے اسی کہنے ہیں قتل حسین اصل میں مر گئے یزید ہے. قتل حسین اصل میں، قتل حسین اصل میں مر گئے. قتل حسین اصل میں مر گئے، مر گئے یزید، مر گئے یزید. یزید قتل حسین اصل میں مر گئے. قتل حسین اصل میں مر گئے یزید ہے. اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد. اسلام زندہ ہوتا ہے. ایک بات نال مولا حسین دی بارگاہ تے اندر خراج تحسین پیش کرو. میرے مولا حسین اس غلام تے راضی ہو جان. میرے ترانے پہ پڑھ دائے، میرے نا دیاں تسبیحاں پہ جپ دائے. اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد. اسلام زندہ ہوتا ہے. محرم الحرام شریف دا مبارک مہینہ، حرمت والے مہینے وچوں اے بھی مہینہ حرمت والا ہے، عزت والا ہے، عظمت والا مہینہ ہے. اس مہینے نو عظمتاں کدا صدقہ ملیاں نے، کدی عظمت دے پیش نظر ملیاں نے. مننا پوے گا اے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے شہزادے، امام الانبیاء علیہ السلام دے شہزادے حضرت امام حسنین کریمین طیبین طاہرین، انج کہہ لو جنہ کربلا دے وچ محمد دا دین بچایا، اس حسین دا صدقہ شانہ ملیاں، عظمتاں ملیاں نے. او عزیزان گرامی، میں عرض کرنا چاہنا شہید زندہ ہے. بولو شہید. شہید کون ہے؟ جڑا حق تے ہوئے. سن لادا مر جاوے، چوری کردہ مر جاوے، او شہید. شہید کون ہے؟ جڑا حق تے آ، جڑا حق تے. پتا چلیا میرے مصطفیٰ نے فرمایا میرا حسین شہید ہوئے گا. سرکار نے کی فرمایا؟ میرا حسین شہید ہوئے گا. میرے مصطفیٰ دی زبان وچوں نکلیا میرا حسین شہید ہوئے گا. پتا چلیا میرے مصطفیٰ نے دس دیتا میرا کلمہ پڑھن والے ہو، اے میرا پتر حسین حق تے ہوئے گا. اے میرا بیٹا، بولو بولو، میرا بیٹا حق تے آ. پتا چلیا حسین حق تے نے، یزید حق تے ڈب کے مر جائے. وہ ٹولا جڑا اج بھی یزید نو کہندا ہے کہ وہ حق تے سی، معاذ اللہ وہ حق تے سی. میں کیا شالا مرے دعا اے کریا کر کہ یا اللہ کل قیامت والے دن جتھے یزید دا حشر ہوئے گا نا، نال مینوں کھڑا کری. اسی تے آنے ہیں اسی کل بھی آقا حسین دے غلام ساں، اج بھی آقا حسین دے غلام ساں. اسی تے کہنے ہیں بچپن سے مجھ کو ماں نے سنایا حسین ہے. بچپن سے مجھ کو ماں نے جنو جنو سنایا بابا جی بلند دسو. بچپن سے مجھ کو ماں نے سنایا
حسین ہے، بچپن سے مجھ کو مانے، بچپن سے مجھ کو مانے، سنایا حسین ہے، ڈوریوں میں مجھ کو مانے، سنایا، ہاں بچپن سے مان دل میں بسایا حسین ہے، بچپن سے مان دل میں بسایا، لوریوں میں مان مجھ کو سنایا حسین ہے، لوریوں میں مجھ کو مانے، اسی یزید نو منن والے نہیں، اسی حسینی جونا کیے، لوریوں میں مجھ کو مانے، سنایا، ہاں لوریوں میں مجھ کو مانے، سنایا، کیا مجھ کو ڈرائیں گے یہ وقت کے یزید، کیا مجھ کو ڈرائیں گے یہ وقت کے یزید، میری تو رگ رگ میں سمایا حسین ہے، میری تو رگ رگ میں، آؤ عزیزان گرامی میں عرض کراں، فرمایا میرا پتر شہید ہوئے گا، شہید ہوئے جڑا حق دیا، میرے نبی دی حدیث دس دیئے، آقا حسین حق دے، یزید حق دے نہیں، مولا حسین، ڈٹ کے بولو مولا حسین حق دے نہیں، تو کیوں نہ حق دے ہون، جدو امام عرش مقام امام حسین دی ولادت باسعادت ہوندی ہے نا، پڑھو کتاباں تے نال ہی شہادت دی خبر مشہور ہوگی، جناب ام الفضل رسول پاک علیہ السلام دی چچی جان، آپ فرما دیاں نے میں دربار مصطفیٰ ایک دن حاضر ہوئی تے میں جا کے کی ویکھنی ہے، رسول اللہ علیہ السلام نے شہزادے نو گود وچ اٹھایا ہے، میرے نبی نے امام حسین پاک نو، بولو میرے آقا نے امام حسین پاک نو اپنی گود وچ اٹھایا ہے تے سرکار نا چہرہ حسین ویکھ کے تے آنسو بہا رہے نے، میں پوچھنی ہاں یا سیدی یا رسول اللہ مازاغ دے کاجل والے ودوہا دے چہرے والے سونیا رون دا کی سبب ہے، اے مدینے دے الاڑیا شہزادے نو اپنی گود دے وچ لٹا کے کہ شہزادے وال ویکھ دے پے جے رو رہے ہو کی وجہ ہے، امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے ام فضل چچی اس واسطے رو رہے ہاں، جبریل آ کے مبارک پیش کر دے نے، مبارک دے نال ہی جبریل امین نے مٹی دی شیشی لے آندی ہے، آکھیا یا سیدی یا رسول اللہ سونیا اس پتر نو ویکھتے خوش ہوندے پے ہو، مدینے دے تاجداراں اے مٹی دی شیشی ہے، اے شہزادے دی مقتل گاہ دی مٹی دی شیشی لے کے آیا ہاں، مٹی لے کے آیا ہاں، مقتل گاہ دی مٹی لے کے آیا ہاں، اے تیرا پتر اس مقام تے تیرے دین دی سربلندی واسطے اپنے 72 تن قربان کروا کے اپنی جان دا نظرانہ بھی پیش کر دے وے گا، اپنی جان بھی دے دے وے گا، صرف مقصد ہوئے گا اے ہو شرط ہے نانے دا دین رہ جائے، اے ہو شرط ہے نانے دا دین رہ جائے، او
دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پویں چوک حسین دی پر اجنانے دا زندہ اسلام رہ جائے مولا حسین پاک بچپن دا عالم میں مشہور ہو گئی خبر شہید کیتا جائے گا آپ نو میرے نبی امام الانبیاء علیہ السلام نے یہ شیشی مٹی دی حضرت جناب ام المومنین سیدہ ام سلمہ رضی اللہ عنہا نو پیش کر دیتی فرمایا جڑے ویلے اے شیشی خون بن جاوے اے مٹی خون بن جاوے سمجھ لمی میرا نواسا شہید ہو گیا وے میرا حسین ظلم دے خنجر دے نال شہادت دا جام نوش کر گیا وے حضرت ام المومنین ام سلمہ نے شیشی نو سنبھال کے رکھے آوے آؤ مسلمان بھائیو ذرا سینے تے ہاتھ رکھ کے میری گل سنو سینے تے ہاتھ رکھ کے درد والا واقعہ سماعت کرو اللہ اکبر اللہ ادھر مولا حسین پاک اللہ اکبر بچپن دا عالم مشہور ہو گئی خبر حسین شہید ہون گے میرے آقا نو پتا ہے امام الانبیاء علیہ السلام نے دسیا ادھر مولا علی شیر خدا نو بھی پتا ہے سیدہ زہرا پاک نو بھی پتا ہے شہزادہ شہید ہوئے گا حسین پاک دی ہمشیرہ انہاں نو بھی پتا ہے شہزادہ شہید ہوئے گا ساڈا ویر اسلام محمد دا بچاوے گا اپنی جان دا نظرانہ لٹا دے گا اپنی جان پیش کر کے امام الانبیاء دے دین نو بچا لوے گا اس واسطے سارے نو پتا ہے پر کسے ایک نے بھی نہیں آکھیا یا اللہ ساڈے پتر تو اس مصیبت نو ٹال دے ساڈے بیٹے تو اس مصیبت نو پراں کر لو اس امتحان نو ٹال لو کیوں امتحاناں تو او اپنے بال پیچھا کر دینے جنہ دے بچے نلائق ہون تے جنہ نو اللہ حسین جا شہزادہ دے وے جنہاں نو اللہ حسین جا بیٹا دے وے اللہ اکبر اللہ میرے نبی دعا کیتی ہے دعا کیتی اللہم آت الحسین صبرا و اجرا یا اللہ میرا بیٹا حسین اے دے قدم لڑ کھڑا ہونا اے جانا دے رہا ہوئے اپنے پتر پتیجے پانجے قربان پیا کردہ ہوئے میرے دین دی سر بلندی واسطے جدوں اے قاسم کے جدوں اے جناب اونو محمد نو ذبح ہوندے آوے کے جدوں میرے جدوں قاسم دی جوانی لٹ دی ویکھے جدوں حضرت عباس علمدار دی شہادت ویکھے جدوں جوان علی اکبر نو پیش کردہ ہوئے جدو شہزادہ علی اصغر اپنی ہاتھاں میں جکوہاندہ ہوئے میرے پتر حسین دے قدم نہ لڑکھڑون میرے پتر نو ثابت قدم رکھی مولا اللہم آت الحسین صبرا و اجرا حضور نے دعا منگی کی کیتا میرے آقا نے دعا منگی یا اللہ میرے بیٹے نو ثابت قدم رکھی پھر وہ ویلا آیا یزید تخت نشین ہویا اعلان کر دیتا گیا حسین ابن علی نو بیعت تے مجبور کیتا جاوے میرے آقا حسین نو کیا گیا یزید کہندا ہے بیعت کرو فرمایا ہرگز نہیں اس لائن نو پتہ نہیں کہ اے اوس مولا علی مرتضی شیر خدا دے پتر دے ہاتھ نے میں اوس علی دا بیٹا ماں اگر وقت آیا ہے نا تے میرے بابے نے بیعت کیتی ہے تے امام الانبیاء دے ہتھاں دے بیعت کیتی ہے او بولو سبحان اللہ اگر پھر ویلا آیا ضرورت پئی ہے تے میرے بابے مولا مرتضی شیر خدا نے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دے ہتھاں دے بیعت کیتی ہے پھر اگر ویلا آیا ضرورت پیش آئیے میں اوس علی دا پتر ہاں میرے باپ علی نے مولا حضرت سیدنا حضرت عمر ابن خطاب دی ہتھاں تے بیعت کیتی ہے جے پھر ویلا آیا تے میرے باپ مولا مرتضی نے حضرت عثمان غنی دی ہتھاں تے بیعت کیتی فرمایا یزید سوچ کیویں لے آئے کہ میں حسین او دے ہتھاں تے بیعت کراں ہرگز نہیں ہوئے گا یزید کہندا اقتدار میرے کولے حکومت میرے کولے فورس میرے کولے طاقت میرے کولے میرے امام عرش مقام نے فرمایا سب کوئی تیرے کولے سیدہ زہرا دا دتا صبر میرے کولے سیدہ زہرا دا دتا صبر تے جدو صبر پہ جائے خدا دی قسم رہندہ ککھ نہیں جے صبر پوے نا
ہن یزید دی قبر ویکھ لو، میرے آقا حسین دا روزہ کل بھی زندہ سی، اج بھی زندہ ہے۔ فرمایا میرے کول سیدہ دا صبر ہے، تو اپنی طاقتاں تے فورساں زما، تو اپنی حکومت تے فوج زما، تو اپنی طاقت زما، علی دا لال نبی دا نواسا سیدہ زہرا دا دتا صبر ازماوے گا۔ میرے مولا حسین پاک آکھیا گیا بیعت کرو، فرمایا بیعت نہیں کر سکتا، میں مولا مرتضیٰ دا خون ہاں، رسول اللہ دا نواسا ہاں، جنہ دے متعلق امام الانبیاء نے فرمایا ہاذا ابنی، اے حسین میرا پتر ہے، میں رسول اللہ دا شہزادہ کیویں ایک فاسق و فاجر دے ہتھاں تے بیعت کر لواں، دین دیاں حداں توڑن والے ہتھاں تے بیعت، دین دیاں حداں توڑن والے دے ہتھاں تے بیعت کر لواں، کیویں اپنے نانے دی امت نو مشکل وچ پا جاواں، میں بیعت نہیں کراں گا۔ آخر میرے آقا حسین نے مدینہ چھوڑن دا ارادہ کر لیا، اپنی ہمشیر سیدہ ثانی زہرا سیدہ زینب سلام اللہ علیہا دے نال مشورہ کیتا ہے۔ حضرت سیدنا امام علی مقام نے اپنے گھر والیاں دے نال مشورہ کیتا ہے، آپ نے سارے نو فرمایا تیاری کرو ذرا، سارے تیاری وچ مبتلا ہو گئے نے، حضور کتھے جان دا ارادہ وے، فرمایا مدینہ چھوڑن دا ارادہ ہے، فی الحال مدینہ چھڑنا چاہنے ہیں۔